ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون آمنت بالله صدق الله العظيم تیرے گوہے وچ بیٹھ کے اللہ رو لین دے کالا عمل نہ مانگی جو آتھی دھو لین دے تیرے بوہے وچ بیٹھ کے اللہ رو لین دے کالا عمل نہ مانگی جو آتھی دھو لین دے گناہگار پاپی آیا لکھا جکھا مار کے سارے پاسے چھڑ دری تیری دار دار کے ہن نہ ردی درکاری مولانا ردی درکاری لاگے ہو لین دے کالا
عمل نامہ گنجو آتھی دو لین دے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ گنجو آتھی دو لین دے جیڑے بوگے پاپی جاوے اگو پولے وجدے پڑھ لو مارو مارو پیر خانے گج دے جیڑے بوگے پاپی جاوے اگو پولے وجدے پڑھ لو مارو مارو پیر خانے رج گج دے مینو اپنے ہی بوہے کھلو لین دے مینو اپنے ہی بوہے کھلو لین دے کالا عمل نامہ گنجو آتھی دو لین دے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ گنجو آتھی دو لین دے مولا دو لین دے دل کالا دفتر کالا منہ کالا چکیا بدی کرنو حدہ ٹپنو نہ کدی اکیا ملتزم لاگے ذرا کو کھلو لین دے تیرے بوگے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہی جو آنکھی دو لین دے تیرے بوگے وچ بہ کے اللہ رو لین دے ہے اے ٹھیک تیرے بوگے چ میں سجدہ نہیں جیڑا سجدہ تینوں سجے میرا سجدہ نہیں ہے اے ٹھیک تیرے بوگے چ میں سجدہ نہیں جیڑا سجدہ تینوں سجے میرا سجدہ نہیں مینو اکھیاں دا پانی بھی نچوڑ لین دے کالا عمل نامہ گنجو آتھی دو لین دے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہی جو آتھی دو لین دے تیرے سونے بوگے سنے دی دلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا تیرے بوگے سونے دی میں دلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا مینو اپنے ہی بوہے چ کھلو لین دے مینو اپنے ہی بوہے چ کھلو لین دے کالا عمل نامہ گنجو آتھی دو لین دے تیرے بوہے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ گنجو آتھی دو لین دے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درد و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قابل احترام، عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالی نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی۔ دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا، قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت نال معاف فرمائے۔ میرے دوستو، بھائیو، بزرگو، قرآن مجید اندر اللہ تعالی نے اس بات کا ذکر فرمایا ہے، اے ایمان والے ہو، حلال رزق کھاؤ، یا ایہا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم۔ پاکیزہ رزق اللہ تعالیٰ نے عطا فرمایا ہے تو پاکیزہ رزق کھاؤ تسی، اور اس رب دا شکر بھی ادا کرتے رہو جس اللہ تعالیٰ نے تانوں کو پاکیزہ رزق عطا فرمایا۔ یا ایھا الناس کلوا من طیبات، یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان۔ اللہ تعالیٰ فرماندے نے اللہ دی زمین تے تواڈے لئی رب نے پاکیزہ رزق رکھیا ہے، او کھاؤ پیو رب دا شکر ادا کرو، مگر ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دی پیروی نہیں کرنی، انہ لکم عدو مبین، تواڈا کھلا دشمن ہے، اے دے وچ کسے قسم دا شک شبہ ہے ہی نہیں کہ تسی آنکھو نہیں شیطان کتے نہ کتے ساڈا فائدہ کر جاندا ہے یا سانو نقصان تو بچا جاندا ہے، نہیں، دو ہی راستے نے، اما شاکرا و اما کفورا، شکر والا راستہ اللہ دا راستہ ہے، کفر والا راستہ شیطان دا راستہ ہے۔ جدو اللہ تعالی نے بابا حضرت آدم علیہ السلام نو بنایا تو انہوں نے بنا کے اللہ نے آکھیا، اے میرے فرشتیو، اے میری مخلوق، سجدہ کرو جناب آدم نو۔ سب نے سجدہ کیتا الا ابلیس، مگر ابلیس نے سجدہ نہ کیتا۔ اللہ دے نے تو سجدہ کیوں نہیں کیتا؟ آندہ اس وجہ تو خلقتہ من نار و خلقتہ من طین، اللہ تعالیٰ فرماندے نے خلقتنی من نار و خلقتہ من طین، اللہ فرماندے نے انہیں آکھیا میں اگ دا بنیا، میں اگ دا بنیا تے آدم مٹی دا بنیا ہے، اگ اتے نو اٹھ دیئے تے مٹی تھلے نو گر دیئے، لہذا سجدہ گرن والا ہے تو او سجدہ کرے جڑا مٹی دا بنیا ہے۔ انہیں آدم وال ویکھیا، انہیں او دے وال نہیں ویکھیا جنہیں حکم دیتا ہے، انہیں او دے وال نہیں ویکھیا جنہیں حکم دیتا ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے جا نکل جا، پھر دفع ہو جا، لعنت کر دیتی اللہ تعالیٰ نے ابلیس دے تے جاندیاں جاندیاں آندہ ہے اللہ سونیا جب میں نو کٹے ہی نا اور میرے نال ایک وعدہ کر، قیامت تک میں نو تو موت نہیں دیں گا، میدان محشر اندر میں آواں گا، قیامت دے بابا ہون تک موت نہ آئے۔ اللہ فرماندے نے کی کریں گا؟ آدم دی نسل نو برباد کراں گا۔ قرآن دے الفاظ دا سادہ جہا ترجمہ انجے جویں اٹھ نو بندہ نکیل پا لوے یا جویں گھوڑے نو بندہ کھڑیالا پا کے اودے تے سوار ہو جائے تے جدھر پھر مالک کہے گا گھوڑا ادھر نہیں چلے گا، نکیل والا جدھر نو ترے گا اٹھ ادھر نہیں ترے گا۔ آندہ اللہ میں پھر آدم دے بندیاں نو نکیل پا دیاں گا، میں انہاں نو کڑیاڑا پا کے انہاں تے سواری کراں گا،
جدھر میرا دل کرے گا گمراہی دی طرف لے جاواں گا، ہاں سوائے انہاں بندیاں دے جنہاں تے تیرا فضل ہوئے گا۔ جدے تے تیرا فضل ہو گیا انہوں پھر میں کچھ کر سکدا، جدے تے تیرا فضل نہ ہویا پھر ویکھی میں ادھر کردہ کی ہاں۔ اللہ اندر نے جا تینوں اجازت ہے، جا تینوں اجازت ہے، قیامت تک اجازت ہے، تو گمراہ کردہ نہیں۔ میرا بندہ 5 سال بعد لوٹے، 10 سال بعد لوٹے، 15 سال بعد لوٹے، 20 سال، 40 سال، 50 سال، جدو میرا بندہ پلٹے گا میں تیری وہ ساری محنت تے پانی پھیر دیاں گا، بشرط ہے کہ میرا بندہ پلٹ آئے، بشرط ہے کہ میرا بندہ لوٹ آئے۔ جدو بھی لوٹ کے آکھے گا اللہ میرے کو غلطیاں ہو گئی نے، گناہ ہو گئے نے، خطاواں ہو گئی نے، میں اللہ تعالیٰ اپنے بندے دے سارے گناہوں کو معاف کر دیاں گا۔ اس واسطے میرے دوستو شیطان انسان دا دشمن ہے، انسان دا بیلی۔ دیکھو نا کسی دا کوئی مالک ہوئے، مالک یا باپ ہوئے تے اپنی اولاد نو کہ پتر ہو جڑا فلانے پنڈ دا فلانا بندہ ہے نا وہ اپنا دشمن ہے، وہ اپنا دشمن ہے، انہیں نقصان کرن تو نہیں ہٹنا۔ کل پھر کتے پتر بون تو کل پھر آکے، پرسو پھر کوئی مجلس ہوئے پرسو پھر آکے، درسو پھر کوئی مجلس ہوئے ادو پھر آکے، جتھے بھی بوے گلا گلا سمجھاندہ رہے او دے کول بچے آ جے، او دے کول بچے آ جے، او دے کول بچے آ جے، تے اولاد پھر او دے جا کے باواں جو بہ جائے تے انہاں اس اولاد ورگا بھی کوئی بدبخت 30 پاریاں دے اندر، صرف 30 پاریاں دے اندر اللہ نے 116 مرتبہ کھے ابلیس تو بچے آجے، شیطان تو بچے آجے، شیاطین تو بچے آجے، 116 مرتبہ اللہ نے انسان کو یہ ہوئی خطا فرمایا ہے۔ اگر انہا اہم نہ ہوندہ آخری کتاب قرآن مجید اے دے اندر رب ایک واری ذکر کر دیندہ، بس اشارہ ہی کافی سی، لیکن اللہ نے بار بار اگر کسی تو ڈرایا اور بچایا اور سمجھایا ہے تو ابلیس تو بچان دی اللہ نے حکم بھی فرمایا، اور ابلیس تو بچان دا اللہ نے طریقہ بھی دسے ہے۔ اللہ سانو اے دیاں شرارتہ تو بچن دی توفیق نصیب فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انه لکم عدو مبین انما یأمرکم بالسوء والفحشاء وان تقولوا علی اللہ ما لا تعلمون۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی دنیا دے اندر بسنے والے لوگاں نے اعلان فرما دے ہو اے لوگو اللہ تعالیٰ نے زمین اندر جڑا رزق رکھے ہے نا پاکیزہ رزق اللہ نے تواڈے واسطے رکھے ہے، اس مالک دا رزق بھی کھایا کرو، اس مالک دا شکر بھی ادا کریا کرو، اس اللہ تعالیٰ دیاں تابعداریاں کریا کرو، اور اللہ فرماتے ہیں خبردار ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دی پیروی نہ کرنا، شیطان دے پیچھے نہ چلنا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے روایت صحیح مسلم دے اندر حدیث نمبر 2175 نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے کولے کہ یار آیا عرض کرتا ہے سونیا جدو میں نماز پڑھنا وا اے توجہ نہ سنیا جے جوانو اسی بھی نماز ادا کرنے نماز اندر بڑے وسوسے آندے نے، نماز اندر بڑے بڑے غلط خیالات آندے نے، پڑھتے نماز ہونے سوچا کتے دور ہوندیاں نے، پڑھتے نماز ہونے سوچا کاروبار اندر ہوندیاں نے، پڑھتے نماز ہونے سوچا اپنی فیملی اندر ہوندیاں نے، پڑھتے نماز ہونے پتہ ہی نہیں ہوندا اپنے رب نال کیڑیاں گلاں پہ کرنے، نماز دے اندر غلط خیالات آنا۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی عرض کرتا ہے سونیا میں اکثر نماز اندر بھول جانا وا، کدے کاروبار اندر نہیں بھولیا، کدے اپنے معاملات اندر نہیں بھولیا، کدے اپنی فیملی برادری دے روڑیاں وچ نہیں بھولیا، کسی بھی لین دین
اندر نہیں بھولیا سوائے اے دے کہ میں نماز وچ بھول جانا وا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماتے نے میرے صحابہ شیطان تواڈے جسم دے اندر انج گردش کردا ہے جویں جسم دے اندر خون گردش پیا کردا ہے ایویں تواڈے جسم اندر گردش کردا وے۔ اور نماز دے اندر شیطان بڑی کوشش کردا ہے یعنی شیطان دا ایک چیلا ہے شیاطین دے اندروں تے بڑی کوشش کردا ہے تاکہ بندے نو بھلا دتا جائے اینو پتہ نہ چلے اپنے رب نال کیڑیاں گلاں کردا ہے اینو پتہ نہ چلے اپنے اللہ دے نال کی آکھنا تے کی کہہ رہا وا اینو پتہ نہ چلے میں رکعات کنیاں پڑھ لیاں نے تے کنیاں رہ گئیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے دا حال کی ہے میرے پیغمبر فرماتے نے اگر بندہ نماز اندر ہے نا رکوع دی حالت اندر بھول گیا یا سجدے دی حالت اندر بھول گیا یا تشہد دی حالت اندر بھول گیا یا قیام دی حالت اندر بھول گیا اپنی کھبی سائڈ تے اپنا تھوڑا جہا چہرہ موڑ کے اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم اج کر کے تے جویں بندہ تھکدا ہے نا انج تھوڑا جہا اشارہ کر دے اللہ تعالیٰ اس بندے نو شیطان دیاں شرارتاں تو محفوظ رکھے گا۔ اے تے بڑا بڑا مسئلہ ہے ساڈا اسی تے نماز بھول جانے ہاں ہن کوئی بندہ ویلا نماز تو ادھروں پہ ویکھ رہا سے یہ آپے نہیں ویکھ رہا رسول اللہ نے اجازت دیتی یہ آپے نہیں کبھی سائڈ تے تھکن دا اشارہ کر رہا انو اللہ دے رسول نے تے جنو اللہ دے رسول نے اجازت دیتی ہے انہوں برا بھلا کہنا یا ادھی اس نماز دا مذاق بنانا نہیں۔ نماز وچ اگر بندہ بھول جائے نماز پڑھدا پیا ہے آیات انہوں بھول گئیاں نے یا انہوں نماز دے الفاظ بھول گئے نے انہوں پتہ نہیں چلیا رکعات کنیاں ہو گئیاں نے تو انہوں شیطان بھلا رہا ہے۔ صحیح مسلم دی روایت ہے امام کائنات فرماتے ہیں اعوذ باللہ اعوذ باللہ اعوذ باللہ یا مکمل اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے کبھی صاحب تے اس طرح تھو تھو کرے گا 3 دفعہ اشارہ کر دے تے اللہ شیطان دے شر کو محفوظ فرما لے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا ایک بار انجویا اور کئی پران دے نہیں کوئی مسئلہ کدے نہیں بندا پھر انساناں دے ساڈے تے کیوں یہ مسئلہ بن سکدا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ روایت بھی صحیح مسلم اندر صحیح بخاری دے اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فجر دی نماز پڑھائی فجر دی نماز پڑھا کے میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ آج رات شیطان نے میرے تے حملہ کیتا ہے اسی تے بڑے گنہگار اسی تے بڑے سیاکار اسی تے بڑے خطاکار رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے صحابہ آج رات شیطان نے میرے تے حملہ کیتا ہے جدو میں محمد نماز ادا کر رہا سا شاید نماز تہجد میرے نبی پڑھ رہے ہون گے یعنی جدو میں رات دی نماز پڑھ رہا سا نا میرے تے شیطان نے حملہ کر دیتا تے میں اس شیطان کو پکڑ لیا اس شیطان کو پکڑ لیا پہلے تے میرا دل کیتا میں انہوں اس شیطان کو مسجد نبی دے ستون دے نال بن دیواں تاکہ صبح تک تسی انہوں ویکھ لو انہوں صدا دیتی جائے۔ پھر مینوں اپنے بھائی حضرت سلیمان علیہ السلام یاد آ گئے جناب سلیمان نے آکے اسی اللہ ایسی بادشاہی عطا فرمائی جنہی بعد اندر کسی نو ہی نہ ملے تے سلیمان علیہ السلام نو ایک اختیار سی شیاطین نو قید کر لینا سلیمان علیہ السلام نو ایک اختیار سی شیاطین نو جناب بند کر دینا تے میں محمد صلی اللہ علیہ وسلم نے او دی پٹائی بڑی کیتی ہے پر انہوں قید میں کیا بھی چل حضرت سلیمان علیہ السلام دی بادشاہی دا اے حسن سی کہ شیطاناں نو قید کر دے سن تے ہن میں قید کراں تے انہاں دے برابر ہو جاگا میرا بھرا نے کیا سی اللہ او بادشاہی دی جڑی کسی اور نو نہ ملی ہوئے تے چلو میں کہ ہن قید نہیں کردا پر میں انہوں ماریا بڑا ہے انہوں ماریا بڑا ہے سزا بڑی دیتی ہے تے دوبارہ کدے مسجد والے منہ نہیں کرے گا دوبارہ مینوں دوبارہ وہ شیطان نہیں ستائے گا ورنہ آپ دی امت وچ نماز دی حالت وچ شیطان اللہ دے بندیاں نو تنگ کردا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. تیسری حدیث مبارکہ ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار عرض کردا وے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اپنے باغ دے اندر سا اپنے باغ دے اندر تے میں سارا مال جمع کر لیا نا باغ دا اینو تین حصیاں وچ تقسیم کر دیتا. ایک حصہ اللہ دے راہ تے واسطے ایک حصہ اپنے باغ واسطے ایک حصہ میں صدقہ خیرات واسطے رکھ دیتا. جڑا صدقہ خیرات واسطے حصہ رکھے ہے نا سنیا رات دا کچھ وقت گزریا ایک بندہ نظر آیا میرے باغ دے اندر. جدو قریب آیا ہے نا او دیاں نظراں میرے تے نہیں پیاں. میں چھپ کے کھڑا سا جدو قریب آ گیا میں اچانک انہوں دبوچ لیا پکڑ لیا. میں آکھیا شاید کوئی چور ہے جڑا میرے باغ اندر چوری کرنا ہے جڑا کھجوراں چک کے لے جائے گا. امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جی جدو انہوں میں پکڑیا او دے پیر بھی مختلف سن او دے ہاتھ بھی مختلف سن او دے سر دے بال انج سن جویں کتیاں دے بال ہوندے نے جویں کتے دے بال ہوندے نے نا ایویں او دے سارے جسم دے بال سن. جدو میں انہوں پکڑیا میں پوچھیا کیڑی مخلوق ہے انہیں آکھیا میں شیطان ہاں میں شیطان ہاں میں شیطان ہاں. آکھیا کیویں آیا وے آندا جناب مینوں پتہ چلے تسی اپنے باغ دا مال جیڑا ہے اے دے وچوں صدقہ کرنا وے میں اپنے بچیاں واسطے صدقہ لینا آیا وا میں اپنے بچیاں واسطے صدقہ لینا آیا وا. میرے پیغمبر جی میں انہوں آکھیا بھلا اے تے دسنا اگر میں اے دے تے کوئی پہرے دار بٹھانا ہووے اور پہرے دار نہ ملے تے میں کی کراں. انہیں آکھیا سورہ آیت الکرسی پڑھ لیا کر. سورہ بقرہ دے درمیان جڑی آیت الکرسی ہے نا اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سینۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض وهو العلی العظیم. انہیں آکھیا آیت الکرسی رات رو پڑھے گا صبح تک چوری نہیں ہوئے گی صبح نو پڑھے گا شام تک چوری نہیں ہوئے گی کسی بندے نو بٹھان دی لوڑ نہیں ہے. ادھر ایک روایت آ گئی میرے نبی پاک فرماتے نے ہے تے شیطان سی پر گل سچی کر گیا ہے شیطان سی. دوسری روایت یہ جڑی روایت میں تو بیان کی تھی صحیح بخاری حدیث نمبر 2311. دوسری روایت حضرت ابو ہریرہ بولو رضی اللہ کو بھی اسے حدیث دے نال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ مشہور واقعہ فرماتے نے نبی پاک نے پہرے تے بٹھا دیتا ایک بیلے نو یا جناب ابو ہریرہ نے بٹھا دیتا تے رات مال چوری ہو گیا. حضرت ابو ہریرہ نے ویکھیا کہ بندہ انہوں پکڑیا تے انہیں آکھا جی مینوں معافی دے دیو میرے نکے نکے بچے نے میں دوبارہ نہیں ہوندا ایک وار چھڑ دیو جویں جان دیو. انہیں میں تینوں رسول اللہ کو لے کے جانا نہ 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 میں نبی پاک کو نہ لے جائے میرے رسوا نہ کری یار میں غریب بندہ تے کوئی میری لاج رکھ تیری مہربانی تیرا میرا وعدہ میں ہن نہیں ادھر وڑدا. پہلی وار تے بندہ او دے تے رحم کھا جاندا ہے میرے تے رحم کھا جا اللہ بھی تے پہلی وار معاف کر دیندا ہے نا. انہیں انج دیاں منتاں ترلے کیتے حضرت ابو ہریرہ نے چھڑ دیتا. جدوں صبح ہوئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے آئے آپ فرماتے ہیں ابو ہریرہ رات تیرے چور دا کی بنیا آندہ سنیا وہ چور جڑا راتی ہاں میں تو دسنا سی وہ راتی بڑیاں منتاں ترلے کردا سی داندا سی میرے بچے نے تے میں بڑا غریب ہاں تو میں ہن جان دے میں نہیں دوبارہ ادھر وڑدا. آپ نے فرمایا ابو ہریرہ انہیں اج بھی آنا ہی انہیں شیطان اے جڑے جن نے نا جن جڑی عمل نہیں انہوں نے پتا ہے گا جن یہ جھوٹ بہت بول دیں بہت جھوٹ بول دیں نفرتاں پیدا کرتے ہیں جھوٹ بول دیں. توجہ آپ نے فرمایا انہیں پھر آنا ہی. حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں ایکٹیو ہو گیا رات ہوئی نا تو وہ پھر آ گیا میں پھڑ لیا میں کرما لیا ہوں تینوں نہیں جان دینا.
آندا نہیں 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 میں ہن کی کردا اج بھی میرے بچے بھوکے سن تے میں جناب اس پاسے منہ نہیں کردا ایک بار نہیں نہیں تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پیش کرنا ہے آندا یا رسول اللہ کو نہ لے جا میں ماڑا بندہ مینوں میری کیوں تذلیل کروانا ہے تے مینوں نبی پاک مارن گے یار تیری مہربانی ہے تے حضرت ابو ہریرہ نو اینیاں منتاں کئی بندے بھی بڑے ٹھیٹ ہوندے نا بندہ آکھے جا چلا جا میں تینوں کوئی نہیں پیسے دینا نہیں نہیں میں جنا انج کر کو چمبڑ جاندی لچڑ بندہ دا یار کچھ دے کے جان چھڑاؤ کئی بندے ہوندے نا کوئی گل منوانی ہوئے تھے ایویں انہیں پھر بڑا زور ماریا تے آندا جی ایک وار صرف حضرت ابو ہریرہ نے تھوڑا جہا مال دے دی تا نس جاؤں دوبارہ نا ادھر بڑی جدو دوجا دن ہویا تے نبی پاک مسکرائے فرمایا ابو ہریرہ سنا پھر چور آیا سی جی سونے آیا سی فرمایا پھر اگے انہیں جو بڑے ترلے پائے تھے انہیں ہن نہیں ہوندا فرمایا وہ اج بھی آئے گا وہ پھر آئے گا حضرت ابو ہریرہ فرماتے ہیں مینوں بھی وٹ چڑھ گیا میں کہا جی ہن آیا تے خیر دی بھی نہیں جدو رات ہوئی تے بڑا چکنا ہو کے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیٹھے تھے وہ پھر آ گیا آپ نے پکڑ لیا تے آکھیا ہن تینوں نہیں چھڈنا بڑے انہیں ترلے منتاں اورے پرے جو کچھ انہوں ہوندا سی انہیں کیتا بڑے ٹنگ منگ مارے پر انہیں نہیں حضرت ابو ہریرہ فرماندے ہن تے تینوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش کر دینا ہے تیرا ہاتھ کٹیا جائے گا تینوں سزا ملے گی دوبارہ ایسی حرکت نہیں کرے گا آندا جناب میں تانوں ایک ایسی گل نہ دساں تانوں جاگن دی بھی لوڑ نہیں پینی تسی سو جاؤ بے فکر ہو کے وہ کلمے پڑھ لیا جے تے ساری رات تواڈے مال نو نہ شیطان لٹے گا نہ چور لٹے گا فرمایا کیڑے انہیں بھی آیت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم انہوں نہ اونگ آندی نہ نیند آندی نہ سوندا ہے اس رب دے کلمات جدو اے دسے نا حضرت ابو ہریرہ نے آکھیا بھی ہن تواڈا میرا وعدہ رہیا جدو تسی پڑھ لینی ظاہری گل ہے میں آ ہی نہیں سکدا اے تے چار دیواری بن جانی ہے صبح تک صبح پڑھو گے شام تک کے دی حفاظت رہے گی آپ نے پھر چھاڑ دیتا اگلا دن آیا میرے نبی فرماندے نے ابو ہریرہ او تیرے چور دا کی بنیا محبوب جی چور تے آیا سی بڑیاں منتاں تے بڑے ترلے کیتے نے تے آخر انہیں نا اے گل مینوں کئی بھی آ پڑھ لیں تے تیرے مال نو کوئی لٹیرا لٹ نہیں سکدا میرے نبی فرماندے نے ہے تے شیطان سی پر گل سچی کر گیا ہے اتنی طاقت ہے آیت الکرسی دی کہ ایک پڑھ کے تسی رات نو اپنے گھر تے پڑھ کے پھوکا مار کے جانوراں تے پڑھ کے پھوکا مار کے دکان تے پڑھ کے پھوکا مار کے سو جاؤ گے تو وہ دی حفاظت تے اللہ فرشتے مقرر کر دے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا چوتھی حدیث مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے شیطان دے تابڑ توڑ حملیاں وچوں بچنا کیویں ہے اے تہاڈا بہت بڑا دشمن ہے امام کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا شیطان کدو کمزور ہوندا ہے دی طاقت کدو کمزور ہو جاندی ہے تے کدو نس کے چلا جاندا ہے تہاڈے کولوں دور جاندہ ہے روایت صحیح بخاری دی اندر حدیث نمبر 608 نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اے جدو آزان ہوندی نا آزان سن کے شیطان نس جاندے اگر تواڈے گھر وچ نحوست اپنے گھر دے اندر کدے کدے آزان کہہ لیا کرو اگر تواڈے کاروبار اندر نحوست لازم تے نہیں ہے سپیکر لا کے آزان کہنی ہے لازم تے نہیں ہے دنیا نو سنا کے آزان کہنی ہے لازم تے نہیں ہے کھڑیاں ہو کے اذان کہنی ہے لازم تے نہیں ہے کنا وچ انگلاں پا کے اذان کہنی ہے گھر وچ ویسے بیٹھے ہو تے ایسا ایسا اذان کہہ لو ہاتھ تھلے ہی ہون بیٹھے ہو تے اذان کہہ لو اے تے لوگاں نو بلان واسطے جڑی اذان ہے اے دے آداب نے اے دا ایک طریقہ ہے جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو دسیا کہ جناب بلال کھڑے ہو کے اذان آکھیا کرتے سن اے تے اذان دا ادب ہو گیا ویسے جڑا گھر وچ اذان آکھنی ہے شیطان نو نسان واسطے اسے نیت نو مذول خالت خاطر رکھنا ہے کہ میں اذان شیاطین نو نسان واسطے کہہ رہا ہوں تے اذان کہنی ہے روایت صحیح بخاری دی اندر حدیث نمبر 608 نبی
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس جگہ تے اذان آئے گی شیطان اتھوں نس جائے گا بھج جائے گا۔ ایک اور حدیث مبارکہ حدیث نمبر 5 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحیح مسلم دی روایت حدیث نمبر 780 نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماندے نے اگر کسی گھر وچ پریشانی ہے کئی میرے برا پریشان ہوندے نے قاری صاحب ایک چیز ایک جگہ تے رکھ دینے اور تھوڑی دیر بعد ملدی نہیں ساڈے گھر وچوں پیسے چوری ہو جاندے نے پتہ بھی نہیں چلدا گھر وچوں چیزاں چوری ہو جاندیاں نے پتہ بھی نہیں چلدا جدوں باہر ہونے آ تے بالکل ٹھیک ہونے آ جدوں گھر جانے آ بڑا غصہ آندا ہے جدوں گھر جانے آ تے لڑائی پے جاندی ہے جدوں گھر جانے آ تے جھگڑے ہو جاندے نے قاری صاحب گھر وچ سستی بڑی ہوندی ہے گھر وچ پریشانیاں نے ڈیرے پا لے نے میں بھی بیمار ہاں میرے بچے بھی بیمار نے ایک دا علاج کرانے ہاں دوجا بیمار ہو جاندا ہے دوجے دا علاج کرانے ہاں تیجا بیمار ہو جاندا ہے گھر اندر بڑیاں پریشانیاں نے اسی کی کریے تے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھ لینے ہو آپ نے جو بیان فرمایا ہے کیونکہ مالک کائنات فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی پاک دا طریقہ تواڈے واسطے بہترین نمونہ ہے بہترین نمونہ ہے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماتے نے جس گھر دی اے حالت ہو جائے اس گھر وچ سورہ بقرہ پڑھیا کرو سورہ بقرہ پڑھتے رہو گے شیطان اک تھک کے اپنے بیلیاں نو لے کے اس گھر وچوں نس جائے گا شیطان اتھوں نس جاندہ ہے جتھے قرآن پڑھیا جائے اے پہلے بزرگ عورتاں نہیں ویکھیاں صبح صبح ہی سانو مار کوٹ کے چلو مسیتے ساڑیاں دادیاں نانیاں ہن ماواں ساڑیاں تو ماشاءاللہ کوئی نہیں وہ ذرا فیشنی ماحول ہو گیا نا ساڑیاں دادیاں نانیاں پڑنانیاں وہ جڑیاں عورتاں سن نا پہلے والیاں ہے انہاں نو دنیا دا ایڈا نہیں سی پتہ پر دین دا بڑا پتہ سی دین دا بڑا پتہ سی گل کرن دا ایڈا وال نہیں سی ہوندا پر قرآن پڑھن دا بڑا وال سی گل کرن دا سالن پکان دا بھی کوئی ایڈا چاج نہیں سی پر حیا کرن دا بڑا چاج سی حیا دا بڑا چاج سی انہاں نو اپنے خامن دے کپڑے کوئی صاف ستھرے تے نہیں سن رکھ سکدیاں پر اپنی عزت نو صاف رکھ دیاں سن اپنی عزت اور غیرت دا خیال رکھ دیاں سن کہ بدن میرے خامن دی امانت ہے اے گھر میرے خامن دی امانت ہے اے مہمان میرے خامن دی عزت نے وہ پہلیاں خواتین صبح فجر پڑھنی گھر دی صفائی کرنی قرآن کھول لینا ساریاں کماں تو پہلے انہاں قرآن دی تلاوت کرنی جتھے قرآن ہوندا ہے اوتھے شیطان ہے تے جتھے شیطان ہوئے انہوں نسان دا نسخہ کی ہے بولو کی ہے قرآن میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا حدیث نمبر 6ویں حدیث تواڈے سامنے پیش کر رہے ہیں کئی بندے لڑ پیندے نے گل گل تے غصہ آندا ہے گل گل تے جدوں لڑ پیندے نے تے بعد وچ پچھتاندے نے یار انج بھی نہیں سی کہنا میرے تو بڑا سی میں او دا گستاخ بن گیا وا بس اوقات گھر وچ لڑائی ہو جائے میاں بیوی دے درمیان جھگڑا ہو گیا بیوی ناراض ہو کے چلی گئی پھر بعد وچ خاوند آندا یار انج بھی نہیں سی کہنا اے بھی میں غلط بولیا اے بھی میں بہتان بنیا اے بھی میں اپنی بیوی نو ستان واسطے کلمات بولے نے یا بیوی اپنے خاوند نال جھوٹ بول دی لڑائی جھگڑا ہو جاندا ہے تے غصہ آ گیا تے غلط کلمات نکل گئے انج کیوں ہوندا ہے کہ ویسے بالکل ٹھیک نے لیکن جدوں غصہ آنا تے اپنے آپ تو باہر ہو جانا کئی میرے بھرا جدے نے آندے نے قاری صاحب ایسے تے میں گھر دیاں دی بڑی خدمت کرنا خیال رکھنا وا کپڑے بھی لے کے دینا وا کھانا بھی گھر وچ پہنچانا وا راشن بھی گھر وچ پہنچانا وا مگر او دی گل تے مینوں غصہ بڑا آندا ہے میرا چڑچڑا پن ہو جاندا ہے اے کی وجہ ہے توجہ کرنا غور کرنا روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا روایت ابو داؤد دے اندر حدیث نمبر 4782 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں بندہ غصے وچ ہوندا ہے نہ کھڑا ہے تے بیٹھ جائے بیٹھا ہے تے لیٹ جائے
جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر بہت زیادہ غصہ ہے تینوں پانی پلا دے ہو یا او بندہ آپ پانی پی لوے, کیونکہ غصہ شیطان دی طرف ہوئے, غصہ شیطان دی طرف ہوئے. شیطان میاں بیوی دے درمیان ناراضی کر کے بڑا راضی ہوندا ہے, بڑا خوش ہوندا ہے. حدیث نمبر 7 نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے ہیں شیطان صبح صبح اپنے چیلیاں نو چھڈ دیندا ہے, اے چیلے اللہ دی زمین تے پھردا رہندے نے. جدوں شام ہوندی ہے تے انہاں دی کلاس لگ جاندی ہے, اج تو کی کر کے آیا ہے؟ آندا ہے فلاں پنڈ وچوں امام مسجد نو کڈا کے آیا. شیطان آندا ہے ایڈا بڑا کام تے نہیں ہو کیتا. دوسرا آیا اوے تو اج کیڑا کارنامہ سر انجام دتا ہے؟ آندا ہے جناب فلاں جگہ تے ایکسیڈنٹ کروا کے آیا. او تیجا آیا تو کی کر کے آیا ہے؟ آندا ہے فلاں جگہ تے فلاں بندے تے جھوٹا الزام لگوا کے آیا وا, فلاں بندیاں دے درمیان لڑائی کرا کے آیا. اے ساریاں گلاں دس دے رہندے نے. ایک اور شیطان دا چیلا آندا ہے, انہوں پوچھدا ہے شیطان تو کی کر کے آیا ہے؟ آندا ہے جناب اج کمال ہی کر دیتا ہے. کی کمال کیتے؟ آندا ہے دو خانداناں دا بڑا پیار سی, میاں بیوی دا بڑا پیار سی, گھر وچ بڑے خوش رہندے سن, بچے بھی بڑے راضی تے بڑے خوش رہندے سن. میاں بیوی بھی ایک دوجے دا ادب احترام کردے سن. ایسی شرارت کر کے آیا وا, خاوند تے بیوی دی لڑائی پہ گئی ہے, خاوند تے بیوی دا جھگڑا ہو گیا وے, بیوی ناراض ہو کے چلی گئی ہے. او طلاق دا مطالبہ پہ کر دیے تے خاوند بھی نے کہہ دیتا ہے میں تینوں طلاق ہی دے چھڈیے. انہاں دے درمیان طلاق کرا کے آیا, انہاں دے درمیان جدائی کرا کے آیا وا. تے میرے محبوب پیغمبر فرماندے نے اونوں ابلیس اپنے قریب بٹھاندا ہے, اپنے تخت دے نال بٹھاندا ہے. آندا ہے سب تو بہترین کام تو کر کے آیا ہے. اے جڑا غصہ ہے نا بالخصوص میاں بیوی دے درمیان اے دے اندر شیطان دا بڑا کردار ہے. اس واسطے میرے بھائیو دوستو بزرگو میری او ماں بہنوں بیٹھیو اس موقع تے سنبھل جانا. اے چند سیکنڈ دی لڑائی ہوندی ہے, چند منٹاں دی لڑائی گھر اجاڑ کے رکھ دیندی ہے, چند منٹاں دی جو لڑائی دو خانداناں نو جدا کر دیندی ہے, چند منٹاں دی جدائی ہمیشہ واسطے میاں بیوی دے درمیان نفرت پیدا کر دیندی ہے. ایسے موقع تے اگر خاوند نو غصہ آیا ہے تے بیوی خاموش ہو جائے, اگر بیوی نو غصہ آ جائے تے خاوند خاموش ہو جائے, تے جدو لڑ کے بھی صلح کر لیندے نے شیطان اپنے سر وچ مٹی پاندا ہے, اللہ آسمان تے مسکرا دیندے نے. جدو لڑدے نے شیطان ہسدا ہے, شیطان ہسدا ہے, آندا ہے اج کام بن جانا ہے. وہ لڑ لڑ کے بڑا غصہ بڑیاں گلاں, پر اوتھے گل نہ پہنچی جتھے انہیں پہنچانی سی. 5 منٹ ہوئے بیوی آندی چل ہن لڑیا رہے پر روٹی تینوں بنا دیاں, کھانا تینوں پکا دیاں. انہیں کھانا بنایا, انہیں آخا چل پانی بھی لے آ, وہ بھی بول پیا تے وہ بھی بول پئی. تے تھوڑی دیر بعد ایک دوجے نو ہسن لگ گئے تے وہ آندا میرے کول بس غصے چ کنٹرول نہیں ہویا تے صلح ہو گئی. جدوں میاں بیوی ہسدے نے آسمان تے اللہ ہسدے نے. اور میاں بیوی دا مسکرانا رسول اللہ نو خوش کرنا. واقعہ یاد ہے حضرت علی رضی اللہ تعالیٰ ناراض ہو کے چلے گئے. میرے نبی پاک نے فرمایا فاطمہ کیویں پریشان ہے؟ محبوب جی اج علی ناراض ہو گئے. آپ فرماندے نے ایک ٹینشن ہے میں انہیں لے آنا. میرے نبی نے یہ نہیں آکھیا چل میرے نال, علی دی کی ضرورت ہے. میرے پیغمبر گئے حضرت علی نو لے کے آئے. میرے نبی نے یہ نہیں آکھیا علی کیوں میری دھی نو ستانا ہے, بلکہ میرے پیغمبر فرماندے نے فاطمہ اٹھ جلدی کر کھانا تیار کر. سیدہ فاطمہ نے کھانا تیار کیتا. اجے رسے ہوئے نے, اجے صلح نہیں ہوئی, پر بیوی کھانا بنا رہی ہے. تے جدو لڑائی لڑوئی ہو جاوے نا تو پھر صلح ہوئے تو پھر کھانا بھی بڑا چنگا بنتا ہے, پھر کھانا بڑا اچھا بڑے ناز نخرے نال بنتا ہے. خامد جو منانا ہوتا ہے بہترین کھانا بنا کے سیدہ فاطمہ سامنے لے آئیاں. اینج میرے نبی فرمایا بیٹھ کے کھاؤ اور کھانا. ایک پاسے حضرت علی, ایک پاسے سیدہ فاطمہ جنتی شہزادے تے جنت دی عورتاں دی سردار. جدو سامنے بیٹھ کے کھانا کھان لگے کتے میاں بیوی دا ہاتھ نال ہاتھ ٹکرایا, برکی پان لگیاں, توڑن لگیاں. فاطمہ نے علی نو ویکھیا, علی مسکرائے, سیدہ فاطمہ مسکرائیاں تو محمد رسول اللہ مسکرائے صلی اللہ ہو. اللہ انج دا ماحول پیدا کر دے. شیطان غصہ دے تے او دے آکھے لگنا, شیطان دے تابڑ توڑ حملیاں تے اسی عمل نہیں کرنا, او دے تو بچنا ہے. او دے تو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرنے والے آ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانیاں توجہ کرنا. حدیث نمبر 8 نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرماتے نے روایت صحیح مسلم دے اندر حدیث نمبر 2018 نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے ایک اور موقع تے شیطان بندے دے نال ہوندا ہے بڑا بیلی بندا ہے بڑا یار بن جاندا ہے. کیڑا موقع؟ فرمایا جدو گھر وچ کھانا بندا ہے کھانا تیار ہو گیا اے کتے جناب گوشت تیار ہو گیا کتے بہترین ڈشاں تیار ہو گئیاں چاول تیار ہو گئے اے کھانا سامنے آ گیا شیطان بھی نال تے جدو بندہ ہاتھ دھوندا ہے شیطان نو چنگا نہیں لگدا. جدو کھانے تو پہلے بندہ ہاتھ دھوندا ہے کیونکہ شیطان پاکیزگی پسند نہیں کردا پہلے تے اودوں ہی نس جاندا ہے تے جے کیویں سیر تے کھڑا ہو ہی جائے گھر وچ خوشبو چنگی آ رہی ہے چنگا کھانا بنیا گوشت چھڑ کے نہیں جو نسنا تے پھر کھڑا رہندا ہے کیونکہ گوشت انہاں دا بہترین کھانا ہے. تے جدو قریب آ گیا چل نے ہاتھ دھو لینے کوئی گل نہیں اپنے چیلیاں نو آندا آجو نال آجو بڑا کھانا بنیا فلاں گھر اندر. جدو نال آ گئے تے سامنے بیٹھ گئے اے دسترخوان تے بیٹھ گئے نے تے آ جناب نا جیباں پیاں پھیردا بڑا کھانا ہے اج رج کھانا ہے. اینو اے نہیں پتا کھانا کھان والے حکیم صاحب نے اینو اے نہیں پتا کھانا کھان والے عتیق صاحب نے اینو اے نہیں پتا کھانا کھان والے فلاں قاری صاحب نے. اے جناب نال بیٹھا ہے تے بڑا چا چڑھیا ہے تے ادھر کھانے دا لقمہ توڑن لگیا حکیم عبدالحفیظ صاحب آدھے نے بسم اللہ الرحمن الرحیم چونکے بجیا پیچھے تے چیلیاں نو ہی نسا لینا ہے آدھا خبردار اے تے اللہ دا ولی بندہ ہے اے تے اللہ دا نیک بندہ ہے اے تے اللہ دا مومن بندہ ہے اے تے ہر وقت تلاوت کرنے والا ہے اے دی زبان تے رب دا ذکر ہی جاری ہے. اس کھانے اندر ساڈا حصہ نہیں ہے اس کھانے اندر ساڈا حصہ نہیں ہے. فوراً نس جاندا ہے اس گھر وچوں جس گھر دے کھانے تے پڑھیا جاندا ہے بسم اللہ الرحمن الرحیم. بڑیاں نو تے اکثر یاد ہے اے جڑے چھوٹے بچے نے انہاں نال بیٹھ کے شیطان کھانا کھان لگدا ہے. اگر کوئی بچہ پڑھ لوے بسم اللہ الرحمن الرحیم شیطان نس جاندا ہے آندا ہے تے مسلمان دا پتر اے تے مومناں دے گھر وچ پیدا ہویا ہے اینے اللہ دا نام لیا ہے جس کھانے تے اللہ دا نام ہوئے اسی نہیں کھایا کر دے. اگر بندہ بھولی جائے بسم اللہ بھول جائے بھوک بڑی لگی تے کھا رہے ہے کھاندیاں درمیان وچ یاد آیا یا آخر اندر یاد آیا تے فوراً پڑھ لیندا ہے بسم اللہ اولہ و آخرہ بسم اللہ اولہ و آخرہ. فوراً شیطان الٹی کر کے نس جاندا ہے کیونکہ اس کھانے تے اللہ دا نام آ گیا. لہذا اگر شیطان دے تابڑ توڑ حملیاں تو بچنا ہے تے پھر کھانا کھان لگیاں کی پڑھنا ہے کھانا کھان لگیاں آپ بھی بسم اللہ پڑھنا ہے تے اپنے بچیاں نو بھی. ایک اور گل بھی ہے تے جے کھانا پکان والی نہ پڑے تے پھر نوست تے پھر وچ رہ گئی. اس واسطے میری ماما بہنا بیٹیاں جدو بھی کھانا بنا تے کھانا چک کے تے او سالن والا برتن جدو اگ تے رکھو تے نال ہی پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم. اللہ اس کھانے جو برکت پائے گا بندے بہتے بھی ہوں گے تے کھانا نہیں مکے گا. ایک اور طریقہ بھی ہے شیطان دا حملہ کرن دا. توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے حدیث نمبر بیان کر رہا ہاں تواڈے سامنے 9 نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا روایت صحیح مسلم دے اندر امام کائنات فرماندے نے جدو بندہ کام کردا ہے نا دکاندار اپنی دکان بند کر کے گھر نوں تریا شیطان نال چل پیندا ہے اینے چیلے نال چل پیندے نے. بندہ ریڑی بند کیتی شام نو تے گھر چلے آئے پھیری لا کے واپس گھر چلے آئے فصل نو پانی لا کے واپس گھر چلے آئے کتے بیلیاں نو ملن گیا تے واپس گھر چلے آئے. کسے بھی کام تو ویلا ہو کے بندہ جدو گھر وال ٹردا ہے نا تے شیطان دے چیلے دے نال چل پیندے نے اے دے گھر وچ آرام کران گے اے سی لگا ہویا ہے بہترین بیڈ لگا ہے بہترین ماحول بنیا دے گھر ہی جانا ہے. اے نال نال شیاطین چلدے جاندے نے. فرمایا
جدو بندہ گھر داخل ہونے لگدا ہے نا تے گھر وچ سجا پیر رکھدا ہے سجا شیطان کنبن لگ جاندا ہے کام خراب ہے اگر سجا پیر رکھ کے بندہ چلا جائے شیطان دے نال ہی گھر وچ چلا جائے گا اگر سجا پیر رکھ کے آندا ہے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم صحیح مسلم دی روایت ہے اے میرے دوستو بھائیو بزرگو شیطان دے تابڑ توڑ حملیاں تو بچن واسطے ضروری ہے اسی سارے بھائی ساڈیاں ماواں بہناں بیٹیاں جدو بھی گھر وچ داخل ہو کسے بھی کام تو واپس آ کے جدو خواتین بازار جاندیاں نے نا صحیح مسلم دی روایت مسند احمد دے اندر بھی ہے فرمایا جدو کوئی عورت بازار جاندی ہے اے دے نال شیطان بھی ہوندا ہے جدو کوئی عورت بازار اندر جاندی ہے اے دے نال شیطان بھی جاندا ہے اس وجہ تو بغیر کسی ضرورت دے بازار نہیں جانا چاہیے بازار کوئی ایمرجنسی ہوئے تے جانا چاہیے اجازت ہے مگر بغیر ضرورت دے لیکن جدو بھی کوئی میری ماں بہن بیٹی بازار وچوں واپس آئے شیطان نال آ رہے ہے کوئی مرد واپس آئے شیطان نال آ رہے ہے تے جدو گھر وچ داخل ہون لگدا ہے کوئی مرد یا کوئی عورت تے سجا پیر گھر وچ رکھے تے پڑھے بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ فرماندے میرے نبی پاک نے فرمایا فوراً اے دے تو شیطان پیچھے نس جاندا ہے آندا ہے خبردار خبردار اس گھر وچ ساڈے لئی جگہ کوئی نہیں اس گھر وچ ساڈے لئی جگہ کوئی نہیں اس وجہ تو کیڑے سوکھے عمل نے شیطان تو بچن واسطے کتنے آسان نسخے نے شیطان دے تابڑ توڑ حملیاں تو بچن واسطے ایک اور وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بندہ رات نو سون لگدا ہے شیطان دے نک وچ وڑ جاندا ہے تے اے دی کانڈ تے یا گردن تے یا اے دے متھے تے 3 ضرباں لگا دیندا ہے اے 3 ضرباں لگا کے آندا ہے ستا رہو جاگن دی لوڑ کوئی نہیں تے جدو فجر دا ٹائم ہوندا ہے نا تے شیطان بڑے تھاپڑے ماردا ہے سو جا اجے بڑا ٹائم پہ ہے اے جڑے طلبہ کرام نے مدرسیاں دے استاد ایک بار اٹھا کے جاندے پھر سوتے پھر اٹھا کے جاندے پھر سوتے اج بڑی نیند آئی ہے تینوں نیند نہیں تیرے تے شیطان بیٹھا ہے تے شیطان آندا ہے سو جا حفظ کاری لینا ہے سو جا کلاس چلی ہی جانا ہے سو جا جدو جماعت کھڑی ہو گئی 2 منٹاں تے وضو ہو جانا ہے انج کر کے لارے لاوندا ہے لارے تے بندہ ستا ہی رہندا ہے جڑا ستا رہیا شیطان او دے تے راضی تے رحمان ناراض ہو گیا تے جنے فجر دی اذان سنی یا خبر لگ گئی جاگ آ گئی اے جدو اٹھدا ہے نا شیطان دی ایک ضرب ٹوٹ جاندی ہے جدو وضو کردا ہے نا جدو وضو کردا ہے شیطان دی ایک ضرب ٹوٹ جاندی ہے جدو مسجد وچ داخل ہوندا ہے یا نماز والی جگہ تے آندا ہے شیطان دی دوسری ضرب ٹوٹ جاندی ہے تے جدو آندا ہے اللہ اکبر شیطان دی تیسری ضرب بھی ٹوٹ جاندی ہے شیطان دے تابڑ توڑ حملیاں تو بچن واسطے فجر نو لازم بنا لو فجر دی نماز پڑھیا کرو اللہ شیطان دے حملیاں تو محفوظ رکھے گا توجہ کرنا غور کرنا ایک اور حدیث مبارکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ساریاں گلاں تے ہو گئیاں لیکن انہاں تو بچن واسطے کی کرنا ہے روایت جامعہ ترمذی دے اندر حدیث نمبر 2863 نبی پاک نے فرمایا اکثر اللہ دا ذکر کریا کرو جڑا بندہ رب دے ذکر تو غافل ہوئے گا او دے نال شیطان مسلط ہو جائے گا تے جڑا بندہ روزانہ رب دا ذکر کرے گا چلدیاں پھردیاں رب دا ذکر کرے گا اٹھدیاں بیٹھدیاں رب دا ذکر کرے گا 3 فائدے ہو جان گے ایک فائدہ یہ ہوئے گا اے دیاں نیکیاں بڑھ جان گیاں دوسرا فائدہ یہ ہوئے گا اے دے گناہ معاف ہو جان گے تیسرا فائدہ یہ ہوئے گا شیطان اے دے کولوں نس جائے گا 3 فائدے اگر یہ فائدے چکنے نے تو پھر اللہ دا کی کرنا ہے ذکر جامع ترمذی جیڑا بندہ رب دا ذکر کردا ہے او تے شیطان حملہ نہیں کر سکدا اے میں سمجھ لو آج دے ساڑے پولیس والے پرا نے پولیس والے یا کوئی فوجی جدو وردی پا لیندا ہے وردی تو پہلے انہوں کون جاندا ہے وردی تو پہلے وہ عام ہی ہوندا ہے اے میں مومن بھی ذکر تو بغیر عام ہی ہوندا ہے جدو وردی پاوندا ہے تے پتہ لگدا ہے فوجی دے تو بچ کے رہنا ہے یہ پتہ لگتا ہے بندہ کسی محکمے دا یہ کولوں
بچ کے رہنا ہے. جدو بندہ آیت الکرسی پڑھ کے اپنے تے پھوکا مار لینا نا کوئی بھی نماز پڑھ کے 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 34 مرتبہ اللہ اکبر تے پھر آیت الکرسی پڑھ کے تے پھر نبی پاک تے درود پڑھ کے تے اپنے دنج کر کے پھوک مار لیندا سارے جسم تے جتھے جتھے تک ہاتھ پہنچدا اپنے جسم تے پھیر لوے ہتھاں تے پھوکا مار کے تے اللہ فرماندے نے میں نور دی وردی پہنا دینا. تو جدو وردی پہن لیندا نا شیطان ویندا ہی تاندا اے تے لاگے نہیں جانا. انہیں وردی پا لی آیت الکرسی دی انہیں وردی پا لی رب دے ذکر دی. اوے میرے بھراؤ اے رب دا ذکر جویں کردے جاؤ گے اوویں شیطان تواڈے تو نسدا جائے گا تے جویں غافل ہوندے جاؤ گے اوویں شیطان دے تابڑ توڑ حملیاں دا شکار ہو جاؤ گے. توجہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا. وسوسے آندے نے کئی بندیاں نوں بڑے وسوسے بڑے غلط خیال آندے نے. کیویں دے خیال؟ یار میرے کول 4 پیسے آ گئے نے میرے بھرا میرے نال حسد کردے نے بھاویں او راضی ہوندے ہون. اے وسوسہ غلط آ گیا میرے بھرا حسد کردے نے میرے تو میرے بھرا میرے تو سڑدے نے جلدے نے. انج دا وسوسہ آ گیا اے جناب فلاں دو بندے بڑے آپس وچ یار نے پتہ نہیں چوریاں کردے ہون گے ڈکیٹیاں کردے ہون گے. وسوسہ آ گیا اکھاں دے نال کچھ نہیں ویکھیا تے برا گمان کر بیٹھے ہاں. اے وسوسے آندے نے نا یا کتے کوئی دو ایک مرد ایک عورت کھڑے ہوون نا کسے محلے اندر بھاویں آپس وچ رشتہ دار ہون بھاویں عورت اپنا مرض بیان کر رہی ہوے اپنے خاوند دا دکھ یا گھر دی پریشانی بیان کر رہی ہوے بندہ دوروں گزردا تے آندا پتہ نہیں کیوں کھڑے نے شاید انہاں دے غلط تعلقات نے. اے غلط وسوسے کتھوں آندے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے غلط وسوسیاں تو بچیا کرو اے شیطان دے حملے نے شیطان دے حملے نے. اچھا گمان رکھیا کرو جویں پیغمبر دی حدیث ہے نا عشاء دی نماز پڑھا کے آپ مسجد دے دروازے تے نے آپ اپنی زوجہ محترمہ سیدہ صفیہ دے نال کھڑے نے تے نبی پاک کوئی گل پہ کر دے نے چونکہ رات دا اندھیرا ہے میرے نبی دے یار دروازے تو گزرے تے اگے چلے گئے میرے پیغمبر نے آواز ماری میرے صحابہ واپس آؤ. نبی دے یار واپس آ گئے فرمایا ویکھ لو آ تہاڈی ماں صفیہ کھڑی ہے اے میں محمد کھڑا ہاں میرے کول کوئی غیر عورت نہیں کھڑی. واہ سونیا تیرے حیا تو قربان جاواں واہ سونیا تیری عزت تو قربان جاواں واہ سونیا تیری غیرت تو قربان جاواں. میرے نبی پاک فرماندے نے یارو آ ویکھ لو تہاڈی ماں صفیہ کھڑی ہے تے میں محمد کھڑا ہاں. اے نہ سوچیا جے ادھی راتی محمد پتہ نہیں کیڑی عورت دے کول کھڑا سی. نہیں نہیں سونیا ساڈی کی جرت ہے. اللہ اکبر اللہ اکبر. اسی انج دا گمان بھی نہیں کر سکدے. میرے نبی فرماندے نے کہ جدوں بندہ کوئی انج دے ماحول تو گزردا ہے تے شیطان او دے تے وسوسے پا دیندا ہے. کئی بار ویکھیا نہیں دو بندے کھڑے ہون تے تیجا ادھر آیا تے کنوں آندا او راویں نا یار او آیا انہیں ادھر کی حال ہے پھر اور سنا سب خیریت ہے گھر ساری خیریت انہوں ویکھ رہے جڑا کلا کھڑا سی ویندا ادھر پیا دیندا اور سنا پھر ساری خیریت ہے کم کم ٹھیک چل رہا گل وہ اتنے کھڑا ہے میرے خلاف ہی ہو رہی ہے میرے خلاف. جدو چلا گیا تو آندا ہاں بھی کٹھے بیلی ہوئے تو کی آندا سی اے کچھ نہیں یار ہے میں حال حوال ہی انہیں پوچھیا گھر دے بارے آندا ہاں ویندا میرے الو سی حال تیرے پہ پوچھدا ہے تو نہیں دسنا تے نہ دس پتہ تے مینوں لگ گیا ہے گل میرے ہی خلاف. وہ پاویں قسماں چاہی جاؤ نہیں وہ بھراوا آندا نہیں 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 یہ مطلب ساری یاری تے ایویں ہوئی نا یاری تے وہ دی جدی گل نہیں پیا دسدا ہن کی جھوٹ بولے. اے وسوسہ اور یہ کون کرواندا ہے؟ شیطان. تے شیطان دے تابڑ توڑ حملیاں تو بچنا ہے شیطان دے تابڑ توڑ حملیاں تو. تے جب بندہ بیمار ہو جائے کئی بیماریاں ایسی ہوندیاں نے جڑی شیطان دی وجہ تو نے. توجہ گل مکانے یا مختصر توجہ. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے روایت جناب نا صحیح بخاری دی اندر حدیث نمبر 3431 نبی پاک فرماندے نے جدوں کسے گھر وچ بچہ پیدا ہوندا ہے نا شیطان دے تے ٹھونکا ماردا ہے تے بچہ رو پیندا ہے تے اسی خوش ہو جانے آ راضی ہو جانے آ. جے بچہ نہ روے ماں بھی پریشان تے
باپ بھی پریشان آتے نے بچہ روندا کیوں نہیں ڈاکٹر آندا بالکل ٹھیک ہے ماں دی صدقے جاواں پھر روندا کیوں نہیں تے ڈاکٹر آندا کوئی مسئلہ نہیں کوئی بیماری نہیں باپ آندا صدقے جاواں میرا پتر روندا کیوں نہیں تے یا پھر او دی کانڈ تے دو ماریاں کرو جے نہیں روندا تے رو پے گا ورنہ شیطان ٹھونکا ماردا ہے شیطان جدوں شیطان ٹھونکا ماردا ہے تے بچہ رو پیندا ہے اگر شیطان دی تابعداری کرن لگ جائے پھر اکثر ہی روندا رہے گا اکثر ہی روندا رہے گا جڑا بچہ اکثر ہی روندا رہندا اودے تے شیطان دے حملے نے یہ بھی ایک بیماری ہے ہر وقت روندیا رہنا یہ واسطے کسی عالم کو بہترین دم کروایا کرو یا پہلے درود ابراہیم پڑھ لیا کرو 3 دفعہ آیت الکرسی پڑھ لیا کرو 3 دفعہ آخری 2 کل پڑھ لیا کرو پھر درود ابراہیم پڑھ کے بچے تے پھکا ماریا کرو اللہ تعالیٰ شفا عطا فرمائے گا حضرت ایوب علیہ السلام تے کتنی آزمائش آئی کتنے سال بیمار ہے 18 سال بیمار رہنے تے شیطان دے حملے دی وجہ تو رہنے کئی بیماریاں شیطان دے حملے دی وجہ تو ہو سکدیاں نے اور کئی بیماریاں کالے علم دے جادو تو ہو سکدیاں نے یہ جڑا کالے علم دا جادو بھی شیطان دی حرکت ہے نا اور یہ زیادہ تر غیر مذہب کر دیں کئی مسلمان جڑے کر دیں جڑا مسلمان کردا وہ مسلمان نہیں رہندا حدیث سے صحیح بخاری دی آپ فرماندے نے جڑا بندہ بھی کالے علم دا جادو کردا ہے وہ مسلمان نہیں ہے فرمایا فلیس منا او دا محمد دی امت نال تعلق ہی نہیں جڑا بندہ نجومی ہے ستارے آندے ستارہ تیرا ستارہ گردش کر رہا ہے فرمایا او دا محمد نال کوئی تعلق نہیں جڑا بندہ ہاتھ ویندا ہے تے ہاتھ وکھواندا ہے آ میری لکیر ویکھیا جے ذرا آ لکیر میں اگلے دن سن رہا سا میں وہ فیس بک تے چلدے ہیں انہاں کہا جی ہاتھ دی اے لکیر بھی مل جائے اے بھی مل جائے اے بھی مل جائے اینے ویاہ ہو جاندے نے میری ایک بھی نہیں ملدی میں میری تے ملی ملی کوئی نہیں پتہ نہیں پھر یہ کس دی مل گیاں تے پتہ نہیں کی بننا ہے جنہاں دے ہاتھ نہیں ہوندے انہاں دے نصیب نہیں ہوندے وہ بولو جنہاں دے ہاتھ کٹے ہوندے نے انہاں دی قسمت نہیں ہوندی جڑے پیراں تو للے لنگڑے ہوندے نے انہاں دے نصیب نہیں ہوندے روٹی نہیں ملدی ایویں یہ جہلیت دیاں گلاں نبی پاک فرماندے نے جڑا شیطان اور جڑا کالے علم دا جادو کرے یا کروائے یا او دا راستہ دسے فرمایا فلیس منا او دا محمد دی امت نال تعلق ہی نہیں اب کئی بندے دس دن او فلانی جگہ تے کالے علم دا بندہ کردا ہے جی او تواڈے مسئلے سارے حل ہو جانے نہیں وہ پتہ کیویں کردا ہے تانوں پتہ ہے کالا علم کیویں ہوندا ہے اے اللہ دا کلام ہے اینو سیدھا پڑھو گے تے کی ہوئے گا ثواب کی ہوئے گا تے جنوں الٹ پڑھو گے تے کی ہوئے گا وہ قرآن دے کچھ ایسی آیات نہیں جڑیاں الٹ پڑھ دیں کئی صحابہ اور رسول اللہ دے نام الٹ لیندے نے تو جدو الٹ قرآن پڑھیے تے پھر بندہ ایمان والا ہو سکدا نبی دا نام جڑا بندہ الٹ لوے ایمان والا ہو سکدا نبی دے غلط نام دا ورد کرنا جی میں اول تو آخر پڑھنا اور آخر تو اول پڑھنا ہے قرآن مجید دی آیت سیدھی آخر تو شروع کرنی الٹ الفاظ لکھ کے انہوں نے پکارنا ہے اور پہلے کافر ہونا پیندا ہے تے پھر کالے علم دا جادو حاصل ہوتا ہے اس لعنت تو بچو یہ راستہ بھی کسی نو نہ دسو شیطان دے تابڑ توڑ حملیاں تو جتنا بچو گے اللہ دے ذکر نال ہی بچو گے او دے علاوہ بچ سکدے نہیں اور کئی ایسے بدبخت اور بد نصیب لوگ نے جڑے آندے نے اینو کالے علم نال مار ہی دئیے تے دنیا ساری ساڈے ہاتھ وچ آ جائے انج دا ایک معاملہ گزریا ہے میری نظر وچوں جدو دم کیتا پتہ کیتا انہاں کہا جی اے دی تائی تے چاچی نے سارا کچھ کروایا فلانی قبر وچ دبیا ہے اے مر جائے اے دی جائیداد ساڈے پتراں نوں مل جائے جائیداد دی خاطر ایسے ظلم کرنا اللہ انہاں لعنتاں تو محفوظ فرمائے ایک کالے علم دا جادو تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے بھی ہویا نا تے انج ہو گیا کہ میرے نبی پاک نے کھانا کھان دے بعد آکھنا ایسا کھانا لیا پھر آکھنا سونیا ہونے تے کھایا جی فرمایا کدوں کھادا ہے پھر انج کر کے جادو میرے نبی تے ہو گیا نماز پڑھ کے آنی تے پھر ٹر پینا وضو کرن سونیا خیر ہے ایسا میں نماز پڑھنی نماز رہ گئی محبوب جی ہونے تے پڑھ کے آئے ہو کسے کام واسطے نکلنا تے واپس آ جانا پتہ نہیں کیڑے کام چلے آساں دماغ تے وار ہو گئے میرے نبی دے دماغ تے وار کر دیتے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حالت ہی ہو گئی جمیں او دم او کالے علم دا جادو بڑھتا گیا حالت ہی ہو گئی سیدہ عائشہ کھانا لے کے آئیاں میری نبی فرماندے نے کون ہے آپ فرماندیاں نے محبوب جی میں عائشہ میرے نبی آندے نے کیڑی عائشہ
کیڑی عائشہ؟ حضرت عائشہ زارو کتار روڑ لگ گئیاں، ہائے اللہ میرے رسول نو کی ہو گیا، میرے سرداج نو کی ہو گیا، جڑے نبی پاک بار بار محبت نال عائشہ بھی رہی عائشہ کیا کر دے سن، یا آکھنا سرخ چنج والی ہے یا مذاق کرنے، او نبی پاک آج کہہ رہے نے کیڑی عائشہ؟ اللہ میرے رسول نو کی ہو گیا ہے، حتیٰ کہ میرے نبی آرام فرما رہے ہیں، آسمان کو اللہ نے فرشتے بھیجے تے تاکہ دسیا محبوب جی تواڈے فلاں بدر دی ڈل دی سجی سائڈ تے یا کھبی سائڈ تے فلاں جگہ تے کھجور دا تنا ہے، انہاں وچ بال نے، انہاں نو 11 گنڈا ماریاں ہوئیاں نے۔ اللہ تعالیٰ فرماندے نے تسی آیات پڑھو گے نا وہ 11 گنڈا کھل جانگیاں تے جادو ختم ہو جائے گا۔ میرے نبی نے فوراً بلایا علی نو، آکھے علی جلدی جا بدر دی فلاں ڈال دی فلاں سائڈ تے کھجور دا تنا ہی لے کے آ۔ جناب علی لے کے آئے، میرے نبی نو جویں دسیا وکھایا گیا اوویں ہی آپ نے ویکھیا کھجور دے تنیاں دے وچ رسول اللہ دے بال نے، انہاں بالاں نو 11 گنڈا نے۔ او گاں ہن وی بالاں تے کئی عورتاں کے بیبییاں دے بالاں تے بھی یہ جادو ہوندا ہے۔ اے کیوں ہوندا ہے؟ اے انج وال جویں صاف کیتے نا کہ اوویں ہی پرے سٹ دتے، کہ کھوٹے چ رکھ دتے، کوئی شریکڑی آئی وہی وال کڈے تے اودے جادو کرا لیا۔ انج نہ کریا کرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ پھر اودے تے پڑھتے گئے قل اعوذ برب الفلق، ایک گنڈ کھل گئی، ومن قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ ادھر 11 ایتاں پڑھیاں، ادھر 11 گنڈاں کھل گئیاں۔ اللہ نے کالے علم دے جادو نو اس قرآن دے نور نال ختم فرما دیتا، قرآن دی روشنی اور علم دے نال اللہ تعالی نے ختم فرما دیتا۔ اللہ دے رسول تے بھی یہ عمل ہویا ہے میرے بھراؤ۔ اگر ہو جائے تو شرمایا نہ کرو، لیٹ نہ کریا کرو، فوراً قرآن پڑھیا کرو، کارج قرآن لایا کرو، فوراً نماز پڑھیا کرو، فوراً اللہ دا ذکر اپنے آپ تے آیت الکرسی پڑھی جاؤ پڑھی جاؤ پڑھی جاؤ، دم کری جاؤ، پھکے ماری جاؤ، تاکہ تہاڈا جسم ہلکا ہو جائے۔ وہ جڑی چیز تہاڈے نال چمٹی نس جائے بھج جائے، وہ سمجھ جائے کہ تے مسلمان دا پتر ہے، اے تے اللہ نو منن والا ہے تے رسول اللہ نو منن والا ہے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر دعوانا